مسلمان بھائیو توجہ فرمایا دے جب میرے نبی اپنے سینے دا لاندے نے او دا نام حضرت مولا حسین جڑا مکہ مدینے تو مکہ تشریف لے کے گیا ہے مکہ تو کربلا گیا ہے او دا نام مولا حسین او جتنے اپنے ویر عباس دا لاشا اٹھایا ہے او دا نام مولا حسین جنہیں انہوں محمد دا لاشا اٹھایا ہے او دا نام مولا حسین او جتنے جوان علی اکبر دا لاشا اٹھایا ہے او دا نام مولا حسین توجہ جنہیں 6 مہینے دا علی اصغر اٹھا کے میرے نبی نے دین میں تحفہ دیتا ہے او دا نام مولا حسین او مسلمان بھائی توجہ فرمایا دے جیڑا دے دی نور نے چڑھ کے قرآن پڑھ رہا ہے او دا نام حضرت مولا حسین اسی ہارے حسین والے نہیں اور نے اسی واہ حسین والے اسی کی ہے پنجوری آتو اسی واہ حسین والے واہ حسین اچھا اچھا جیتے ہاتھ حسین دے ذکر کو سکتے نہ چاہے جنہوں ہاتھ ملے حسین دے ذکر واہ حسین واہ حسین واہ حسین لبیک یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین توجہ ہے ذرا اسی تے ہر ویلے یہ ہوانے ساڈا تے کیتا ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے سچ شکر ہے کہ اپنا تو ایمانی اور رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے رونق ہے مساجد میں رونق ہے رونق رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے ہر کاری کے ہوتوں پہ بنیادی حسینی اجلا مل گیا ہر کاری کے ہوتوں پہ بنیادی حضرت امیر معاویہ دے سال تو بعد یزید نے شخصی حکومت قائم کی تھی نا خط بھیجیا اس مدینہ پاک خط دے اندر ہے سی آقا حسین مدینہ پاک تو بڑا آستانہ کوئی نہیں حضور دی مسجد تو بڑی کائنات وچ مسجد کوئی نہیں آقا حسین امامت بھی تہاڈی خطابت بھی تہاڈی پیری بھی تہاڈی گدی ہر شے تہاڈے کول لیکن ایک باری بیعت ہے نا جڑی وہ میرے ہاتھ تے کر لو بیعت اس وقت سی ووٹ جنوں پرچی سازنے سمجھ آئی دے کہ نہیں جنوں پرچی سازنے نا چھڈو جی پرچی دے دو جنہیں سڑک پکی کرائی انہوں پرچی جنہیں گالی پکی کراتی انہوں بڑی توجہ والے کوئی نہیں حاضر بیٹھو یا جڑی میں گل کرنا پہ لیکن حسین پاک یہ دسیا آندھا بس پرچی میں دے چھڑو باقی سب کچھ تو ہٹا ہے حسین پاک فرمایا نہیں نکل کر خانقاہوں سے ادا کر رسم چھپی حسین پاک کا ذکر سننا لے ہو حسین پاک نے جتنا گلنا تو شہادت فرمائی ہے نا وہ سبق کو بھی یاد رکھنا چاہیے سمجھ آئی لے کہ نہیں اور سبق کو بھی یاد رکھنا چاہیے اس آگیا جی ووٹ مینوں دے دے پنجابی سوکھا کر رہا اس آگیا جی ووٹ مینوں دے دے بیعت میرے ہتھاں تے کر رہا تین ہستیاں سی ایک حضرت عبداللہ بن عمر ایک حضرت عبداللہ نے تیسرے حضرت امام حسین علیہ السلام آکل لگا جی تین ہستیاں میری بیعت کر لینا
گورنری بھی انہاں دی، حکومت بھی انہاں دی، گتی بھی انہاں دی، خلاف یہ ہر شے ہی انہاں دی۔ امام علی مقام نے فرمایا اے کمینیا میں حسین تیرے ہتھاں تے بیعت کرا، میں حسین تیرے ہتھاں تے بیعت کرا۔ امام پاک نے فرمایا اساں بیعت کیتی ہے تے حضور امام الانبیاء دے ہتھاں تے بیعت کیتی ہے تے حضرت صدیق پاک دے ہتھاں تے، عمر پاک دے ہتھاں تے، عثمان پاک، مولا علی، حضرت امام حسن۔ اساں جدوں بھی ہاتھ دتے ہیں نا اساں پاکاں نو دتے نے، پلیتاں نو کدی نہیں دتے۔ نعرہ تکبیر، جو ہے نعرہ تحقیق، نعرہ تحقیق، حق چار یار بھی آکھنا ہے کہ حق سب یار بھی آکھنا ہے۔ نعرہ تحقیق، حق سب یار، حق چار یار۔ توجہ کرو میری گل کو۔ فرمایا حسین جیسے نے بھی بیعت کیتی ہے پاکاں دے ہتھاں تے، پلید دے ہتھاں تے بیعت بلا کرو۔ آکھن لگا یا امام ہم شہید کر دیاں گا، حضور میں تواڈے جنگ کراں گا، خط آندے رہے۔ امام جواب بھی کوئی جواب ہے، اساں تیرے ہتھاں تے بیعت نہیں کردے، اساں بیعت کیتی ہے تے پاکاں دے ہتھاں تے۔ آؤ مسلمان بھائیو توجہ فرمایا جے، بلا کرا کھا لگا یا امام میری بیعت کر لو، یا شہید ہون واسطے تیار ہو جاؤ۔ میرے امام علی مقام نے فرمایا ہے، فرمایا سا بیعت کیتی ہے تے پاکاں دے ہتھاں تے، پلیتاں دے ہتھاں تے بیعت نہیں کیتی۔ اس آکھیا یا امام شہید ہو جاؤ۔ فرمایا یزید جڑا میرے خون دا پیاسا ہے، اقتدار دا پیاسا ہے، اپنی کرسی دا پیاسا ہے۔ امام علی مقام نے فرمایا اگر میں مدینہ پاک لیا، مدینہ پاک دیاں گلیاں خون نال رنگین ہو جان گیاں، میرے امام علی مقام نے مدینہ چھوڑن دا فیصلہ کر لیا وے۔ حضور دے مزار تے حاضری دتی، عرض کیتی ہے نانا جی جا رہا ہاں تواڈے دین دے واسطے، جا رہا ہاں تواڈے دین دے واسطے، اکو شرط سی او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، زندہ نانے دا اسلام رہ جائے، لٹی جائے جو حسین دیا جائے، پر زندہ نانے دا اسلام رہ جائے۔ میرے امام علی مقام نے سیدہ زہرا دے مزار تے حاضری دیتی ہے، جا رہا ہاں ماں نانے دے دین دے واسطے، جا رہا ہاں سیدہ پاک حضور دے دین واسطے۔ آواز آئی جا پترا جدوں سواریوں سکے گا اگے چولی تیری ماں دی ہوئے گی۔ میرے امام علی مقام نے حضرت امام حسن دے مزار تے حاضری دیتی ہے، فرمایا لے ویر حوالے رب دے ملے سی چار دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے۔ میرے امام علی مقام نے مدینہ چھوڑیا گئے، مدینہ چھوڑ کے مکہ پاک تشریف لے گیا گئے، مکہ دی اندر آ کے سجدہ دا گرانا عباد ہو گیا گئے۔ مسلمان بھائیو حج دا وقت ہے، سارے مسلمان حج دے واسطے آ رہے ہیں، ادھروں یزید نو دباؤ بڑھا دیتے گئے ہیں۔ میرے امام نے حج نو عمرے دے اندر تبدیل فرمایا۔ میرے امام علی مقام نے کربلا میں سفر کرنا شروع کر دیتا ہے۔ مسلمان بھائیو چلتے چلتے ایک چٹیل میدان آیا ہو، میرے امام علی مقام نے مٹی اٹھائی وے ہتھیلی تے رکھی، فرمایا مٹی پہچان لئیے خیمے لا دیو، یہ میری آخری آرام گاہ ہے، یہ اور جڑی جبریل نے میرے نانا نو پیش کیتی سی، آقا تواڈا نواسا شہید ہوئے گا، جدن شہید ہوئے گا مٹی مٹی نہیں رہے گی بلکہ خون بن جائے گی، یہ ہو آخری آرام گاہ ہے۔ یکم محرم دا دن آ گیا وے، دو محرم دا دن، پانچ محرم، حتیٰ کہ یزید اللہ دباؤ بڑھا دیتے گئے ہیں۔ عبید اللہ ابن زیاد آدھا ہے سجدہ دا پانی بند کر دیو، سات محرم نو سجدہ دا پانی بند کر دیتا گیا وے۔ یزیدی کتے پانی پی رہنے، جانور پانی پی رہنے، مسافر پانی پی رہنے، ایک نبی دی آل واسطے پانی بند ہے۔ خیمے وچوں آواز آدھی اللہ
العطش العطش پانی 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 3 دن دے دریائے سید آویلا میرے حسین دے 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا مسلمان بھائی 8 محرم 9 محرم 10 محرم دی درمیانی رات آئی گئی میرے امام نے فرمایا میرے امام نے خطبہ حجت ارشاد فرمایا سارے قافلے والیاں نو اکٹھا کر کے خطبہ حجت ارشاد فرمایا یزید میرے خون دا پیاسا وے میں تے شہید ہونا ہے تسی اولاد والے ہو کوئی جانا چاہے تے جا سکدا وے اولاد پیواں نو بڑی پیاری ہوندی ہے چراغ بند کر دتے گئے نے جدوں تہجد دے ٹائم پچھلی رات دا وقت ہویا چراغ دوبارہ جلائے گئے اپنی جگہ تو جانا تے دور دی گل اپنی جگہ تو کوئی ہلیا بھی نہیں انہاں آکھیا یا آقا حسین تیرے نانے دا کلمہ پڑھن والے ہاں اگر تینوں مصیبت دے اندر چھڈ جائیے سانوں کسے وفادار دی اپنا انہاں آکھیا آقا حسین جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سنی ہوٹا لے لئیے پیچھا ہٹیے نا میرے امام نے فرمایا شہزادہ علی اکبر ابو حکم ہوئے فرمایا جا رہے تے ٹیلے تے چڑھ کے فجر دی اذان کہہ دے اے حسین دا پتر علی دا پترا جدو رہے تے ٹیلے تے کھڑا ہویا وے فضا بلند کیتی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ جدو نانے دا نام آیا وے جدو امام الانبیاء دا نام آیا وے اشہد ان محمد رسول اللہ جدو حسین دے نانے دا نام آیا وے پورے ایمان دیاں چیخاں نکل گئیاں نے علی اکبر اج تو بعد اذان نہیں کہے گا میرے امام نے جماعت کرائیے میرے آقا نے فجر دی جماعت کرا کے یزیدیاں نو آپ نے خطبہ حجت ارشاد فرمایا اے میں پاگل نہ بنو میں او حسین جنوں گردی امام الانبیاء نے دیتی ہے میں او حسین جڑا نبی دی پشت تے سوار ہو جاوے میرا نبی سجدہ لمبا کر دیندا وے کہ کدرے میرے حسین نو چوٹ نہ لگ جاوے او نبی کیویں برداشت کرے گا پر جنہاں دے دل و دماغ دے وچ لالچ ہوے او کدوں نسبتاں دا حیا کر دیندے میرے امام نے فرمایا پر یزیدی کتیاں دے کوئی اثر نہیں میرے امام نے فرمایا شہادت شروع ہو گئیاں نے جناب حضرت ہور آکے جاننا نظرانہ پیش کیتا وے جناب ابو بکر بن علی عمر بن علی قربان ہو گئے نے حضرت عثمان بن علی قربان ہو گئے نے حضرت وحب قلبی بھی قربان ہو گئے نے حضرت عباس علمدار نے بازو قلم کرا لینے حضرت اونو محمد بھی شہید ہو گئے نے حضرت امام حسن دا پتر حضرت قاسم بن حسن اے او ہستی ہے جنہوں میرے آقا حسن جنہوں میرے آقا حسین ویک کے حسن دی یاد تازہ ہو جاتی ہے حضرت قاسم عرض کر دینے چاچو جی میں نوی اجازت دے وہ نانے دے دین دے واسطے قربانی دے وہ فرمایا حسن کا پتر ہے جدو میں نو میرے ویر دی یاد آ دیئے میں قاسم تے نو ویخ لینا وا میرا دل جڑا باغ باغ ہو جاندہ وے میرے دل نو سکون آ جاندہ وے میرا پتر میرا پتیجہ قاسم تو بھی چلا گیا میرے ویر دی تصویر چلی جائے گی عرض کی بابا میرے بابا کا حسن نے ایک تویز دیتا سی فرمایا جدوں پتر تیرے تے مشکل ویلا آ جائے اس تویز نو کھول کے پڑھ لوی تیری مشکل حل ہو جائے گی جدوں حضرت قاسم نے تویز کھولیا او دے اندر لکھیا سی میرا بیٹا قاسم اگر میرے حسین تے مشکل ویلا آ جائے میں حسن کوئی نہیں ہونا میں حسن دنیا تو انتقال کر جانا ہے جدوں میرے حسین تے مشکل ویلا آ جائے اپنی جان نہ ویکھی اپنے بابے والے ویکھ کے آقا حسین دے سامنے جان دا نظرانہ پیش کر دینا میں عرض کیتی چاچو جی ویکھو میرے بابا دا فرمان فرمایا جا بیٹا روکنا نہیں حضرت قاسم بھی قربان ہو گئے نے حضرت اونو محمد نے جان دا نظرانہ پیش کیتا وے بلاخر ویلا آ گیا حضرت علی اکبر کر دینے بابا میں نو
مینوں بھی نانے دے دین دے واسطے اجازت دے وہ فرمایا بیٹا علی اکبر تینوں اجازت نہیں دینی بابا جی کیوں فرمایا جدوں مینوں میرے نانا امام الانبیاء دی یاد آندی ہے میں پتر تینوں ویکھ لینا وا علی اکبر تو چلا گیا نانے دی تصویر چلی جائے گی عرض کی بابا جس نانے دا ہم شکل او دے نام تو اجازت منگنا وا فرمایا جا پترا علی دا بیٹا وا روک دا نہیں اپنی پٹھوں کو اجازت لے لو حضرت شہزادہ علی اکبر جدوں خیمے دے اندر داخل ہوئے نے یہ کیدا خیمہ ہے یہ حضرت ام کلثوم دا خیمہ ہے ثانی زہرا حضرت زینب سلام اللہ علیہا دا خیمہ ہے جدوں شہزادہ علی اکبر خیمے وچ داخل ہوئے نے کی ویکھدے نے پے حضرت زینب اپنے پتراں نال پیار کر دیے پئی کدی اونوں محمد لاشے نال پیار کر دیے کدی حضرت قاسم سے لاشے نال پیار کر دیے عرض کیتی پھپھو جی میں جا رہا ہاں نانے دے دین واسطے حضرت زینب حضرت ام کلثوم فرماندیاں نے پتر علی اکبر تیرے بابے تے شہید ہونا وے اے حضور دا فرمان ہے پترا جے تو چلا گیا اساں مدینے واپس کیویں جاواں گیاں شام تے بازار چوں کیویں گزراں گیاں کوفے تے بازاراں وچ کیویں گزراں گیاں عرض کیتی پھپھو جس نانے دا ہم شکلاں اس نانے دے نا تو اجازت فرمایا جا پترا علی دیاں دیاں ماں تینوں روک دیاں نہیں جا الوداع نانے دے دین تو قربان ہو جاؤ ننی سکینہ ویر دے پیچھے پیچھے چل دیاں نے آندیاں نے ویرا ساریاں نو ملے اوپر مینوں تے نہیں ملے فرمایا آ سکینہ اپنے ویر نال پیار کر لے جدوں ننی ہمشیر نو سید نے سینے نال لایا وے ننی ہمشیر رو کے آندی ہے بھائی جان جدوں ویر سفر پہ جاندے نے پہنا پچھوں دعا کر دیا نے شاءاللہ میرے ویران دی خیر ہوئے شاءاللہ میرے ویر خیری واپس آون شاءاللہ میرے ویران جوانیاں مان اے میرا ویر علی اکبر جا رہا وے ویرا مینوں ایک ویلا یاد آ گیا وے فرمایا دس شیر کیڑا ویلا یاد آیا عرض کیتی حضور میری بہن سغرا مدینے وچ بیٹھی ہونی ہے یاد کر دی ہونی ہے آندھی ہونی ہے سب پردیسی وطنی آئے تو اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا وہ میریاں لین نیا آئیوں سارا شہزادہ علی اکبر آقا حسین نے فرمایا الوداع نانے دے دین تو جان جدو حسین پاک نے فرمایا آپ پترا تینوں سواری تے بھی میں آپ سوار کرانا ماں بڑے بڑے حوصلے والے ہونگے لوگوں حسین تیری عظمت کو سلام جوان پتر کو پتہ ہے میری علی اکبر نے واپس نہیں آنا فرمایا جا بیٹا اللہ تے محبوب دے حوالے تیرا اللہ تے اللہ دا محبوب کو حافظ دے جیسے لے علی دا پوترا گیا نا حسین دا پتر جیسے لے کربلا دے اندر گیا وے حسین دا پتر یزیدیاں نو واصلے جہنم کر رہا وے جدوں واصلے جہنم کر رہا وے جناب والی جدر جاندا وے حسین دا پتر ہے علی دا پوترا ہے جناب والی یزیدی کتے دم دبا کے دوڑ گئے نے امام علی مقام دا لال جدوں کربلا چے قدم رکھیا وے یزیدی کتے ہیبت دے نال ہی دوڑ گئے نے ابن سعد آکھن لگا اے حسین دا پتر ہے اے علی دا پوترا ہے خالی بچ کے نہ جاوے یزیدیاں یندیاں سیدیاں ہو گئیاں نے ادھروں تیراں دی برسات ہو گئی ہے مسلمان بھائیوں سجیوں کھبیوں یزیدیاں نے جیسے نے گھیرا ڈالیا وے ایک ظالم نے بچی دا وار کیتا شہزادہ علی اکبر دے سینے تے غار بن گئی ہے شہزادہ علی اکبر سواری تو تھلے آئے نے آواز دے رہے نے ابو جی آقا حسین یا حسین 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 ابا جدو حسین نو آواز دے رہے نے میرے امام علی مقام تشریف لے کے آئے نے پتر دا سر اپنی گود وچ رکھ کے گرد و غبار صاف کر دینے پہ میرے امام علی مقام نے فرمایا شہزادہ علی اکبر پہچاننا میں آئے ابو جی پہچاننا ماں فرمایا اللہ دی رضا مان کے بیٹھا ماں
کوئی آخری حسرت ہوے میں پوری کر دیواں شہزادہ علی اکبر دیاں اکھاں وچوں آنسو نے فرض کیتی بابا کوئی مدینے جاندا ہوے جا کے میری بہن سغرا نو کہہ دے ویر دا انتظار نہ کری وقت نے مہلت نہیں دتی نہیں تے تیرا ویر ضرور آ جاندا امام علی مقام نے فرمایا شہزادہ اللہ دی رضا من کے بیٹھا وا البدایا پر نہایا دے اندر آیا امام نے دو انگلیاں فضا دے اندر بلند کیتیاں سب حجاب ختم ہو گئے نے کی ویکھدے نے پے حضرت سغرا مدینہ پاک دے اندر بیٹھ کے اپنے ویر نو پکار دیے پئی نالے حسن حسینہ نو کہندیاں نے آقا سرتاج من میرے ویراں دا کوئی سنیا نہیں آیا کوئی کربلا جاندا ہوے جا کے میرے ویراں نو کہہ دے ویرو کہنا نال انج نہیں کریدا یوڑا پہنا دے دل بڑے نرم ہوندے نے پہنا ویراں تو قربان ہوندیاں نے کوئی کربلا جاندا ہوے جا کے میرے ویر علی اکبر نو کہہ دے علی اکبر جدوں رات نو ہوا دروازہ ہلاندی ہے میں سغرا اٹھ کے ویکھنیاں میرا ویر علی اکبر آ گیا وے کوئی کربلا جاندا ہوے جا کے میرے ویراں نو آکھے میرے ویراں دی خیر ہوے شاءاللہ میرے ویراں دی خیر ہوے جا کے میری بہن نو آکھے سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے تو اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نیایو سارا شہزادہ علی اکبر نے نظرہ چے سلام عرض کیتا وے انا للہ و انا الیہ راجعون باپ پتر دا لاشا اٹھا کے جدو جوان پتر دا لاشا اٹھا کے امام خیمے دے اندر لے کے آئے تو حیران ایک کی دا لاشا ہے کہ ہم شکل رسول دا لاشا ہے حسین جدو پتر نو لے کے آئے نا فرمایا شہر بانو الوداع عرض کیتی آقا میرا 6 مہینے دا علی اصغر ہے آقا دشمنی اسلام دے نال ہے کسے اولاد آلے ہوں ترس آ جائے 2 قطرے پانی اگر انہوں مل جائے انہوں نبی حیاتی ٹکر جائے گی میرے امام نے فرمایا شہر بانو اگر ترس آنا ہوندہ تو میرے علی اکبر وری آ جاندہ اگر ترس آنا ہوندہ میرے عباس علمدار وری آ جاندہ لیکن فرمایا لیا اللہ دی رضا مان کے بیٹھا اے نہیں امام حسین پانی نہیں لین گئے بلکہ ساڈا کیتا ہے آج شہزادہ علی اصغر نے عرض کیتی ہونی بابا علی اکبر دے شہید ہو گئے نے نا جوان جناب اپنے پیران دے چل کے شہید ہو گیا سر میں چل دے نہیں سکتا لیکن بابا ممی نانے دے دین تو شہادت نوش کر امام علی مقام نے فرمایا لیاؤ شہر بانو امام نے ایک حسین نے اپنے پتر نو جویں کاری قرآن و غلاف دے اندر رکھ دا ہے نا امام پاک نے کپڑے چینج رکھیا تو امام علی مقام نے سینے نہ لایا فرمایا رات جڑا کربلا دی اس گرمی سورج دے ذرے ریت دے ذرے میرے علی اصغر نو تنگ نہ کرن امام علی مقام جدو تشریف لے کے گئے نے امام نے فرمایا او یزیدیو تواڈی دشمنی میرے نال ہے یزیدی آکھن لگے ابن سعد تے حرمل تے شمر آکھن لگے حسین قرآن لے کے آ گیا وے جدو امام علی مقام نے جویں غلاف کھول دینے انج جدو کپڑا ہٹایا شہزادہ علی اصغر فرمایا اولاد ماپیاں نو بڑی پیاری ہوندی ہے کسے اولاد والے نو ترس آ جائے اگر 2 گھونٹ پانی مل جائے میرے علی اصغر نو نوی زندگی مل جائے گی ابن سعد آکھن لگا حرمل تیرا نشانہ کوفے دے اندر بڑا تیز ہے علی اصغر دے حلق تے مارے تے انعام دیواں گا شہزادہ علی اصغر نو جدو امام علی مقام نے اٹھایا وے جا حرمل تیرے ہاتھ پہ جان انہیں تیر دا نشانہ بن کے امام علی مقام نے شہزادہ علی اصغر دے حلق تے لایا امام دے ہاتھ وچ تیر حلق تو کراس کر کے امام علی مقام دے ہاتھ وچ پوست ہو گیا امام نے کھچیا جناب والی خون دا فوارہ نکلیا وے امام نے چلو کر لیا فرمایا جاؤ حرملا بے ایمانا کیا مارے آئی تیر صغیر تائیں روندے حسین خیمے والوڑ پہ نالے حلق تی کھچ دے تیر تائیں امام علی مقام جدو خیمے والے تشریف لے کے آئے نے سکینہ یادیاں نے پپھو لگ دے میرے ویر نو پانی مل گیا وے میرے ویر دیاں
دیاں ہچکیاں بند ہو گئی نے لگتا ہے میرے ویر نو پانی مل گیا وے جب امام علی مقام قریب آئے نے خیمے دے اندر داخل ہوئے نے فرمایا لو سکینہ اپنے ویر نال پیار کر لو تیرا ویر نانا کل حوض کوثر پین گیا چلا وے کدی انہوں محمد نال پیار کر دیا نے حضرت سکینہ کدی اصغر علی اکبر دے نال پیار کر دیا نے کدی شہزادہ علی اصغر نو لوریاں دے دیا نے نالے عرض کر دیا نے بابا جدوں مدینے جاواں گیاں جدوں شام دا وقت ہوئے گا ماما اپنے پترا نو کپڑے پہناون گیاں بہناں نو پڑھاون گیاں جاؤ اپنے ویراں نو کھلاؤ جدوں ساریاں عورتاں ساریاں بچیاں اپنے ویر نو اٹھا کے حضور دے روزے تے لے کے آون گیاں دعا کرن گیاں یا اللہ میرے ویراں دی خیر ہوے یا اللہ میرے ویراں دی لمبی عمر ہوے یا اللہ میرے ویراں دی عمر دراز ہوے عرض کر دیا نے بابا جدوں میں مدینے جاواں گی دیگر ویلے جد کڑیاں اپنے اپنے ویر کھڈاون سمجھ ویر مویا میں تو اپنے ویر لکاون امام علی مقام نے جناب والی علی اصغر نو پکڑیا وے امام نے ریت نو سیر تے کیتا قبر نمی جی کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا لے مال کا کچھ نہیں رکھیا میں دامن چاڑ حسین بخا دیتا امام علی مقام نے فرمایا خیمے والے الوداع امام نے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی وے جناب والی اجازت لے کے خیمے دے وچوں دوسرے خیمے والے جا رہے ہیں ایک دا خیمہ ہے یہ حضرت ام کلثوم دا خیمہ میں سیدہ زینب دا خیمہ میں میرے امام جدوں داخل ہوئے حضرت زینب کھڑیاں ہو گئیاں نے حضرت ام کلثوم کھڑیاں ہو گئیاں نے فرمایا یا ویرا مینوں پتہ ہے تو بھی قربان ہون جا رہے ہیں امام علی مقام نے فرمایا پہنا جدوں ویر سفر دے جاندے نے پہنا ہاتھ اٹھا کے دعا کر دیا نے اللہ میرے ویر سفر وچ جا رہے نے میرے ویراں دی خیر ہوے میرے ویراں نو تتی ہوا نہ لگے میرے ویر خیر اسلام دی واپس آون آپ نے فرمایا جا زینب دعا کر دے ام کلثوم دعا کر دے سیدہ زینب قدماں تے بیٹھ گئیاں نے ام کلثوم قدماں تے بیٹھ گئیاں نے آندیاں نے میرا ویر تیرا امتحان ختم ہونا لاوے تو شہید ہو جانا وے ساڈا امتحان شروع ہونا لاوے اسی کیویں کوفے دے بازار وچ جاواں گیاں شام دے بازاراں دے وچوں ہوندیاں ہوئیاں کیویں مدینے پاک جاواں گیاں آقا حسین اج اساں دعا نہیں کرنی اج آقا حسین تساں دعا کرو امام علی مقام نے جدوں بہناں دے سر تے ہاتھ رکھیا وے بہناں دے سر تے ہاتھ رکھیا حضرت زینب نے ہاتھ پکڑ لیا وے حضرت ام کلثوم نے ہاتھ پکڑ لیا وے آندیاں نے ویرا جی تے چنگا وے قیامت آ جائے ہاتھ نہ چھڈیے پر علی دیاں دیاں تینوں روک دیاں نہیں جانا نے دے دین واسطے جدوں امام علی مقام سواری تے سوار ہو سکے نے میرے امام سواری تے سوارے او جب سواری نو اڈی مار دے نے سواری ٹردی نہیں پھر سواری نو اڈی ماری سواری ٹردی نہیں پھر سواری نو اڈی ماری سواری ٹردی نہیں سواری عرض کر لگی یا اللہ تو ابراہیم دی چھری نو زبان دین والا میں یا اللہ میں نو زبان دے میں تیرے حبیب دے نواسے نال گل کر لواں اللہ نے جدوں چھری نو زبان دتی ہے جناب والی گھوڑے نو زبان سواری نو زبان دتی سواری رو کے عرض کر دیا یا حسین اگر اجازت ہوے میں نہر فرات بھی کراس کر جاواں میں سمندر بھی کراس کر جاواں لیکن او ویکھو خیمے دی اوڑ وچ ننی سکینہ رو کے آندی ہے نی سواری ٹرینا تو میرا علی اکبر لے کے گئی ہے واپس نہیں لے کے آئی تو میرا علی اصغر لے کے گئی ہے واپس نہیں لے کے آئی تو میرا یونو محمد لے کے گئی ہے واپس نہیں لے کے آئی
سوال یہ تھوڑی دیر ٹھہر جاؤ مینو رج کے باپ دی زیارت کر لین دے پیواں دے بڑے مان ہوندے نے ویر جدوں کچھ آکھے اپنی بہن نوں کچھ آکھے تے بہناں دی ویرا خبردار مینوں کچھ نہ آکھی میرا باپ زندہ وے میں پیو نوں شکایت کراں گی اس بار یہ ٹھہر جاؤ مینوں پتہ ہے میرے بابے نوں لے کے جانا ہے واپس نہیں لے کے آنا تھوڑی دیر ٹھہر جاؤ مینوں رج کے باپ دی زیارت کر لین دے میرے امام نے فرمایا فضا عرض کی آقا حکم ہوئے فرمایا میری سکینہ نو خیمے دے اندر لے جاؤ جیسے لے سکینہ خیمے چے گئیاں امام دی سواری گئی امام شہزادہ امام حسین جیسے لے بھی جاندے نے کوفی واصل جہنم یزیدی فوج والے جہنم ہو گئی ابن سعد تے ہرمل نو آقا حسین نے جناب واصل جہنم کر دیتا جیسے لے ابن سعد دی باری آئی واصل جہنم کر دیتا فرمایا جیسے لے ایک آوازہ بلند ہویا علی دا پتر ہے انج شہید نہیں ہونا یا کوارگی نہ حملہ کر دو جیسے لے حملہ ہویا آقا حسین دے سردہ ایک تیر لگ گیا امام سواری تو تھلے تشریف لے کے آئے لوگو حسین تیری عظمت نو سلام حسین تیری عزت نو سلام حسین جیڑا دین بچا چھٹے ہے تیری عزت نو سلام تیری شہادت نو سلام آؤ مسلمان بھائیو امام علی مقام امام حسین شہید جناب یزیدی کتیاں نو واصل جہنم کر رہے نے ایک دوڑ اڑ دیئے امام دی سواری کدی اندر جان دیئے کدی امام دی سواری باہر آن دیئے پھر اندر جان دیئے سیدہ سغرا جناب والی سیدہ زینب سیدہ ام کلثوم خیمے دی اوٹ وچ ویکھ دینے سواری کدی دور دے اندر جان دیئے کدی سواری باہر آن دیئے سواری ایک دفعہ خالی آئی حضرت زینب فرماندیاں نے نی سکینہ سواری دی پشت خالی ہے سکینہ تیرا بابا حسین شہید ہو گیا وے امام علی مقام سواری تو تھلے آئے شمر ڈبے رنگ دا کتا میرے امام دا خون چٹن لگ پیا وے امام دا خون چٹی جاندا ہے امام علی مقام نے فرمایا اے ذلیلہ پیچھے ہٹ جاؤ مینوں نانے دے دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے میرے امام دا سر سجدے وچ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی او شمر بے ایمان قیامت کر تیرے تے لعنت برسے تیرے ہاتھ ٹوٹ جان تلوار دا وار کر کے امام دا سر تن تو جدا کر دیتا وے مسلمان بھائیو شام پیندیے پئی بڑے بڑے حوصلے والے ہون گے بڑے بڑے ہمت والے ہون گے ویر ویران دے جنازے اٹھا لیندے نے پتر پیواں دی چار پائی اٹھا لیندے نے پیو پتراں دی چار پائی اٹھا لیندے نے سجن سجنا دی بیلی بیلیاں دی چار پائی اٹھا لیندے نے تاریخ دے اندر کدی نہیں پڑھیا ہونا کہ کسے اپنے پتر دی لاش اٹھائی ہوئے تاریخ وچ کسے نہیں پڑھیا ہونا کسے اپنے بھتیجے دی